بسم الله الرحمن الرحيم. مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نیوا کے کھلوتا عمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، اُندی انگلی دا ملیا اشارہ جدوں، اُندی انگلی دا ملیا اشارہ جدوں، ہوندا دو ٹوٹے سب نے کمر ویکھیا، ہوندا دو ٹوٹے سب نے کمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نیوا کے کھلوتا عمر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، دتی صادق نبی نے شہادت جدوں، دتی صادق نبی نے شہادت جدوں، بندا صدیق پھر بکر ویکھیا، بندا صدیق پھر بکر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، جانواری عثمان نے یار لئی، جانواری عثمان نے یار لئی، ونڈ دیا صرف نہیں مالو سر ویکھیا، ونڈ دیا صرف نہیں مالو سر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، میرے آقا دا داماد شیر خدا، میرے آقا دا داماد شیر خدا، ود علی تو نہ کوئی نہ ڈر ویکھیا، ود علی تو نہ کوئی نہ ڈر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نیوا کے کھلوتا عمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔